رہے نے دیدار واسطے جا رہے نے تو راستے دے اندر ایک قافلہ انہیں بھی تون سے جانا ہے. اس قافلے دے نال مل گئے اکٹھے سفر کر رہے نے. قافلے دا گزر ایک ایسے علاقے تو نہیں ہویا کہ جتھے چور رہندے سن, ڈاکو رہندے سن. جڑا قافلہ گزردا سی اس قافلے نو لٹ لیندے سی, انہاں دا مال و اسباب لٹ لیا جاندا سی. حضرت میاں ہارون رحمۃ اللہ تعالی علیہ جس وقت اس علاقے دے قریب گئے, آپ نے قافلے والے نو آکھیا کہ یار شور نہ کرو, خاموشی دے نال اتھوں گزر جاؤ, اتھے ڈاکو رہندے نے, چور رہندے نے, لٹ لین گے. لیکن وہ قافلے والیاں دی سمجھ نہ آئی, انہوں نے شور اسی طرح کرنا شروع کیتا. عبور کرن لگے جس وقت وہ علاقہ تے ڈاکو آ گئے, چور آ گئے. چوراں نے سارا مال و اسباب لٹ لیا. مال و اسباب لٹ کے حتیٰ کہ انہاں دے کپڑے اتار کے انہاں نو بن دیتا. سارے قافلے والیاں دے برے حالات نے. حضرت میاں ہارون رحمۃ اللہ تعالی علیہ یہ بھی اس مصیبت دے اندر مبتلا نے. اور جس وقت مشکل وقت آیا تے اچانک زبان دے وچوں جملہ نکلیا, اپنے پیراں نو یاد کر کے کہندے نے کہ پیر جی کدوں کہ تک یہ ڈرامہ چلے گا, کدوں کہ تک یہ کام چلے گا. حضرات جس وقت انہاں دی زبان دے وچوں یہ جملہ نکلیا ہے, اچانک ایک بندہ ظاہر ہویا. اس بندے نے آ کے سارے اس چوراں نو آکھیا کہ یار, وہ چور آپس دے اندر لڑنا شروع ہو گئے سی. انہوں نے آکھیا تہاڈی لڑائی اس درویش اس فقیر دی وجہ تو شروع ہوئی ہے, تسی اس قافلے والیاں دا مال واپس کر دیو. اگر تسی مال واپس نہ کیتا تے تسی مر جاؤ گے آپس دے اندر لڑ لڑ کے. حضرات انہوں نے سارا مال واپس کر دیتا. پھر آپ نے فرمایا کہ اج رات تسی ساڈے کولوں مہمان نوازی کرو, اسی تہاڈوں مہمان بناندے ہاں. انہوں نے کہا نہیں نہیں, میں اپنے مرشد دی بارگاہ چ جانا. آپ جلدی جلدی چلے گئے. انہوں نے عرض کی حضور سانو پتہ ہی نہیں سی تسی درویش ہو, اللہ دے ولی ہو, سارا مال لے جاؤ تسی. سارے قافلے والوں نو مال واپس کر دیتا. حضرات سارے قافلے والوں نو مال جس وقت واپس کیتا تے آپ اپنے مرشد دی بارگاہ چ جا رہے نے. حضرات جس وقت اپنے مرشد کریم حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالی علیہ دی بارگاہ چ حاضر ہوئے نے, آپ نے دیکھ کے فرمایا میاں ہارون اگے کئی دفعہ ساڈا مہمان بنیا ہے, اج اونا دا بھی مہمان بن جاندا, اج اونا دا بھی مہمان بن جاندا. یعنی حضرت شاہ سلیمان تونسوی اپنے آستانے بیٹھ کے جان رہے نے میرا مدید کے سال دے اندر ہے. حضرت میاں ہارون سمجھ گئے کہ او جڑا بندہ بھیجیا سی او میرے پیر و مرشد حضرت خواجہ شاہ سلیمان تونسوی نے بھیجیا سی کہ اج میرا مرید مشکل دے اندر ہے, جا جا کے میرے مرید نو اس مشکل دے وچوں باہر کڈ, میرے مرید نے اس مشکل دے وچوں بچا لا. تے اے اللہ دے ولی اپنے منن والیاں دے اپنے مریداں دا خیال رکھدے نے کہ مرید کس حالت دے اندر نے اور کس طرح. حضرات ایک دفعہ اس طرح ہویا کہ حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالی علیہ آپ دی بارگاہ دے اندر ایک آدمی پانی لے کے آیا, کنویں دا پانی. عرض کیتی کہ حضور اسی کنواں بنایا, اس دا پانی چیک کرو. حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالی علیہ نے پانی چیک کیتا ہے. پانی چیک کر کے فرمایا او جا تیرے کنویں دا پانی فلانے کنویں تو پانی نالوں زیادہ میٹھا ہے. آپ دی زبان چو جملہ نکلیا, اللہ نے فوراً پانی سارا جڑا سی میٹھا کر دیتا, پانی میٹھا کر دیتا. انہیں عرض کیتی کہ حضور ہے تہاڈا ہی صدقہ ہے, تہاڈا ہی کرم ہے, اگر تسی اس وقت مینوں اینے روپے نہ دیندے تے اج میں خون نہ لگاندا. آپ نے فرمایا یار میرا نہیں, میں تے درمیان دے اندر وسیلہ ہاں, اللہ نے مینوں دیتا میں اگے تینوں عطا کر دیتا. یعنی اللہ دی بارگاہ دے اندر اس طریقے دے نال اولیاء کرام آج ہی اختیار کردے سن. اور حضرات ایک دفعہ اس طرح ہویا کہ ایک سپاہی آپ دی بارگاہ دے اندر حاضر ہویا, آ کے آپ دے قدم چومے. قدم جس وقت چومے نے تے حضرت شاہ سلیمان تونسوی پوچھ دے نے کہ اے آن والیا انہیں مشکل حالات دے وچوں گزر کے آیا ہے, انیاں جنگاں دے وچوں گزر کے آیا ہے, کیویں بچ گیا ہے. انہیں عرض کیتی حضور میرے تے بڑے بڑے حملے ہوئے نے, بڑے لوگاں نے حملے کیتے سن. حضور میں قریب سی کہ اس دنیا تو چلا جانا. حضور جس وقت کوئی حملہ کرن واسطے آندا سی میں دل دے اندر تانوں یاد کر لیندا سی. حضور میں تانوں یاد کر
کردا سا اللہ مینوں اس مصیبت تو بچا لیندا سی، اللہ مینوں اس مصیبت تو بچا لیندا سی۔ آپ دا مرید سی پولیس والا کہ حضور تہاڈا کرم ہے، بڑے بڑے میرے تے حملے ہوئے، لیکن جس وقت مشکل وقت آندا سی حضور میں تانوں یاد کر لیندا سی، اللہ میری مصیبت دور کر دیندا سی۔ یہ اللہ دے ولیاں دی حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالی علیہ دی شان۔ حضرات ایک دفعہ اس طرح ہویا کہ آپ دا ایک دوست بن گیا، یہودی سی، وہ آپ دے قریب بیٹھن لگ گیا، آپ دا دوست بن گیا، بنیا او دا نام ہے، آپ دے قریب بیٹھن لگ گیا۔ اس یہودی نو کسی نے آکھیا کہ یار تو شاہ سلیمان تونسوی دے قریب بیٹھدا ہے، تو یہودی ہیں او مسلمان ہیں۔ اس یہودی نے آکھیا کہ یار مینوں جتھوں اچھا سودا ملدا ہے میں او دے کولوں بہ جانا، میں او دے قریب چلا جانا، میں جتھوں مینوں کھری چیز ملدی ہے میں اس دے قریب چلا جانا۔ جس وقت حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالی علیہ نو پتہ چلیا کہ یہودی اے آخریا ہے، آپ نے لوگاں دے اندر اعلان کیتا، فرمایا اج تو بعد یہودی ساڈا یار ہے، کہہ دو سبحان اللہ، فرمایا یہودی ساڈا یار ہے۔ اس یہودی نو جس وقت پتہ چلیا کہ شاہ سلیمان تونسوی کہہ رہے نے یہودی ساڈا یار ہے، انہیں بھی خوشی دے اندر مچلنا شروع کر دیتا۔ انہیں آکھا لوگو سنو، اور تسی شاہ سلیمان تونسوی دے مرید ہو، لیکن میں مرید نہیں، میں شاہ سلیمان تونسوی دا یار ہاں، میں شاہ سلیمان تونسوی دا یار ہاں۔ حضرات وقت گزردا گیا، ایسا وقت آیا کہ شاہ سلیمان تونسوی دی برکت نال اللہ نے اس یہودی نو اسلام دی دولت عطا فرمائی، وہ یہودی مسلمان ہو گیا۔ جس وقت مسلمان ہویا ہے اس دا انتقال ہو گیا، انتقال تو بعد حضرت خواجہ شاہ سلیمان تونسوی اس یہودی نو دیکھ رہے تو بڑا خوش آ رہا ہے۔ آپ نے فرمایا کہ کتھوں آ رہے ہیں دوست؟ انہیں عرض کیتی کہ حضور میں قبر دے اندر گیا سا، ہنے مینوں حضور دا دیدار ہویا، میں حضور دا دیدار کر کے تواڈے کول آ رہا ہاں، یعنی مینوں حضور دا دیدار نصیب ہو گیا، یعنی چنگیاں دے قریب بیٹھے تے اللہ نے ایمان دی دولت عطا فرما دیتی۔ اور میرے پیر و مرشد اکثر یہ فرماندے ہوندے نے کہ چنگیاں دے لڑ لگے جھولی پھل پیندے، مندیاں دے لڑ لگے اگلے بھی رڑ پیندے۔ فرماندے چنگیاں دے لڑ لگو گے، چنگیاں دے قریب بیٹھو گے تو جھولی پھل پین گے، اچھا وقت گزر جائے گا، اللہ ہدایت نصیب کر دے گا، اللہ بہت کچھ عطا کرے گا۔ چنگیاں دے لڑ، فرماندے بریاں دے کول بہو گے، اگر کوئی اچھائی ہے بھی صحیح وہ اچھائی بھی چلی جائے گی، کیویں چلی جائے گی؟ برے دے کول بہو گے، برا کرو گے، کسے دی بری سوچو گے، بری گل بات کرو گے، او دیاں نیکیاں جیڑیاں نے تاڑیاں نیکیاں او دے کول چلے جان گیاں، یعنی اگلا بھی سارا کچھ ضائع کر لو گے۔ فرماندے چنگیاں دے لڑ لگے جھولی پھل پیندے، مندیاں دے لڑ لگے اگلے بھی رڑ پیندے، یعنی چنگیاں دے جس وقت لڑ لگے بندہ چنگیاں دے قریب بیٹھے اس وقت اللہ تعالیٰ بہت کچھ عطا فرما دیندا ہے۔ حضرات ایک دفعہ اس طرح ہویا کہ ایک آپ دا مرید آپ دی بارگاہ چ حاضر ہویا، اس وقت اس دن ہی آپ دی بارگاہ چ مرید ہویا آپ دا، انہیں دیکھا کہ بہت سارے لوگ آپ دے مرید ہو رہے ہیں، وہ بھی مرید ہو گیا۔ مرید ہو کے جس وقت گھر چلا گیا تو دل دے اندر خیال آیا کہ یار شاہ سلیمان تونسوی دے تے لکھاں مرید ہوئے، تو شاہ سلیمان تونسوی نو کتوں پتا کہ میں بھی مرید ہویا، مینوں کس طرح وہ پہچانن گے، مینوں کس طرح یاد رکھن گے۔ دل دے اندر خیال آ جاندہ نا، بندہ کسے کامل دے ہتھاں دے اندر ہاتھ دوے، لیکن کامل جڑے ہوندے نے وہ جاندے نے کہ میرا مرید کیا سال دے اندر ہے۔ انہیں کہا یار انہیں لوگ مرید ہوئے میں بھی مرید ہو گیا، آپ نو کیویں پتہ چلے گا، آپ نو کتھے پتہ ہوئے گا کہ میں بھی آپ دا مرید ہاں؟ ایسے سوچو بچار دے اندر سو گیا۔ حضرات راتی ستائے خواب دے اندر حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمت اللہ تعالی علیہ دا دیدار ہویا۔ فرمایا تو کہنا ہے کہ پیر نو پتہ ہوئے گا کہ نہیں پتہ ہوئے گا؟ فرمایا تیرے دند نو درد دے، صبح اٹھیں گا تیرے دند دے اندر درد نہیں ہوئے گی۔ حضرات رات ستائے، صبح جس وقت اٹھے آئے اپنے دند نو ہلا کے دیکھ دائے، دند دی ساری درد دور ہو گئی سی، ساری درد دور ہو گئی سی۔ فوراً اپنے پیران دی بارگاہ چ حاضر ہویا، حاضر ہو کے مصافحہ کیتا، معافی مانگی، عرض کیتی کہ حضور میں تے ہور کچھ چاہنا تواڈے کولو۔ آپ پھر سمجھ کے دل دا ارادہ کہ ایک ہی چاہندا ہے۔ آپ نے فرمایا کہ جا وضو کر کے آ، میرے نال کھڑا ہو کے 2 رکعت نفل پڑھ۔ اس بندے نے 2 رکعت نفل پڑھے نے، اللہ نے ساری روحانیت عطا فرما دیتی،
یعنی اے پیر کامل جڑے ہوندے نے اپنے مریداں نو جاندے نے مرید کس حال دے اندر ہے، اس لیے کسے کامل دے نال ضرور نسبت ہونی چاہیے، کسے کامل دے ہتھاں دے اندر ہاتھ ضرور دینے چاہیے نے کہ مشکل دے وقت تو کامل پہنچدا ہے، مشکل دے وقت تو کامل خبرگیری کردا ہے کہ میرا مرید کس حال دے اندر ہے۔ اور حضرات ایسا واقعہ ایک دفعہ اور بھی پیش آیا، ایک مرید آپ دی بارگاہ چ حاضر ہویا، عرض کیتی کہ حضور دل دے اندر خیال گیا قریب جا کے کہ میرے حالات تو پیر واقف نہیں ہیں، میرے حالات نہیں جان دے۔ آپ نے انہوں قریب بلا کے آکھیا، فرمایا فلاں رات تو اور تیری بیوی فلاں جگہ آرام کیتا، فرمایا تو اپنی بیوی نو کہہ رہا سی کہ اتھے قریب جڑے نے چیتے رہندے نے، جنگلی جانور رہندے نے۔ آپ نے فرمایا کہ اس طرح نہیں سی ہویا؟ انہیں عرض کیتی حضور بالکل ایویں ہویا، وہ سمجھ گیا کہ پیر واقعی دلان دے حالات جان دے نے۔ اے حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالی علیہ، آپ دا مقام، آپ دا مرتبہ کہ آپ نو اللہ تعالیٰ نے اینی عزت، اینی شان، عظمت عطا فرمائی۔ اور حضرات اسیں کلام مجید دی آیت تلاوت فرمائی سی خطبے دے اندر، اور چند ایک آیتاں سماعت فرماؤ، اور اس دے وچوں پتہ چلے گا کہ اولیاء دی شان قرآن بھی بیان کردا ہے۔ اور کئی دفعہ کئی دوست کہہ دیندے نے کہ قرآن نہیں پڑھیا جاندا، اس لیے اسی کوشش کری دی ہے کہ ہر دفعہ کلام مجید دے وچوں بھی آیات تلاوت کیتیاں جان کہ جنہ دے وچوں پتہ چلے کہ اللہ نے اپنے کلام مجید دے اندر کی ارشاد فرمایا ہے۔ حضرات اللہ ارشاد فرماندہ ہے، تیسرا سپارہ ہے سورت آل عمران ہے، سورت آل عمران آیت نمبر 35 ہے۔ اللہ ارشاد فرماندہ ہے، اذ قالت امرأۃ عمران ربی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم، کہ جب عمران کی بی بی نے عرض کی، اے رب میرے، میں تیرے لیے منت مانتی ہوں، یعنی حضرت مریم سلام اللہ علیہا، ایک مکمل ایک مختصر واقعہ سماعت فرما لو قرآن پاک دیاں آیتاں دی روشنی دے اندر۔ انہاں دی والدہ نے منت منی سی کہ مولا میرے پیٹ دے اندر جیڑا بچہ ہے، اس بچے نو میں بیت المقدس دی خدمت واسطے وقف کر دیاں گی، کہ میرے پیٹ دے اندر جڑا بچہ ہے، آپ دی حضرت مریم سلام اللہ علیہا دی والدہ نے یہ منت منی سی کہ میرے پیٹ دے اندر جڑا بچہ ہے، اس بچے نو میں بیت المقدس دی خدمت واسطے وقف کر دیاں گی۔ اللہ ارشاد فرماندا ہے، فتقبل منی انک انت السمیع العلیم، تے جڑا مریم دی والدہ نے آکھیا سی قبول کر لیا کہ ٹھیک ہے جڑا بچہ ہوئے گا اسی بیت المقدس دی خدمت واسطے انہوں قبول کر لیاں گے۔ فلما وضعتها قالت ربی انی وضعتها انثی، پھر جب اسے جنا بولی اے میرے رب یہ تو لڑکی جنی، یعنی کہ اکثر خدمت یہ ہوندا سی کہ مرداں دے کولو خدمت لئی جاندی سی، مرداں دے کولو کم لیا جاندا سی بیت المقدس دی خدمت واسطے، لیکن جس وقت آپ دے ہاں پیدا ہوئی تے بچی پیدا ہوئی، واللہ اعلم بما وضعت ولیس الذکر کالانثی، فرمایا اور اللہ کو خوب معلوم ہے کہ جو کچھ وہ جنی، وہ لڑکا جو اس نے مانگا اس کی لڑکی سا نہیں، یعنی جڑا لڑکا نے منگیا سی وہ لڑکی ورگا نہیں، یعنی یہ لڑکی جڑی اللہ نے عطا کیتی ہے بہت اعلیٰ ہے، بڑا مقام ہے، بڑا مرتبہ ہے۔ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ، اور میں نے اس کا نام مریم رکھا، اور میں اسے اور اس کی اولاد، یعنی آپ نے عرض کی تھی کہ مولا میں اس کا نام مریم رکھ دیتا، تے مولا میں اینو تے اے دی اولاد نو تیری پناہ دے اندر دیتا شیطان دے شر تو۔ اے آپ دی والدہ نے دعا منگی۔ حضرت مریم سلام اللہ علیہا، آپ دے والد گرامی دا نام ہے عمران، آپ دی والدہ دا نام ہے حنہ، ہا نون مشدد اگے ہا حنہ،
یہ آپ دی والدہ دا نام ہے۔ حضرت عمران رضی اللہ تعالی عنہ اور حضرت زکریا علیہ السلام یہ دونوں ہم زلف نے۔ ہم زلف دا مطلب یہ ہوتا ہے کہ حضرت عمران اور حضرت زکریا علیہ السلام انہاں دونوں دی شادی ایک گھر دے اندر ہوئی، یعنی حضرت عمران دی بیوی اور حضرت زکریا علیہ السلام دی بیوی یہ دونوں آپس دے اندر پینا نے۔ حضرات جس وقت اللہ تعالیٰ نے انہاں نو حضرت عمران نو بچی عطا فرمائی تے آپ دی والدہ حضرت مریم نو لے کے چلیاں گئیاں بیت المقدس چلیاں گئیاں تے جا کے اتھے پیش کیتا کہ مولا میں لے کے آئی تیری خدمت واسطے۔ اس وقت بیت المقدس دی خدمت کردے سن علماء کرام اے حضرت ہارون علیہ السلام دی اولاد وچوں سی۔ او علماء بیت المقدس دی خدمت کردے سن، اے گئیاں تے حضرت زکریا علیہ السلام اللہ دے نبی سن۔ زکریا علیہ السلام نے فرمایا کہ اس بچی نو میں اپنی کفالت دے اندر لینا، فرمایا اس تو میں اپنی کفالت دے اندر لینا کہ میرا زیادہ حق بندا، میری رشتہ داری بھی ہے، کیونکہ حضرت زکریا علیہ السلام حضرت مریم سلام اللہ علیہا دے خالو لگدے سن، آپ دی بیوی آپ دی خالہ لگدی سی۔ فرمایا میں زیادہ حقدار ہاں کہ میں اس بچی نو اپنی کفالت دے اندر لاں۔ فتقبلها ربها بقبول حسن وانبتها نباتا حسنا، تو اسے اس کے رب نے اچھی طرح قبول کیا اور اسے اچھا پروان چڑھایا، یعنی اپنی خدمت واسطے اللہ نے قبول کر لیا حضرت مریم نو۔ وکفلها زکریا، اور اسے زکریا کی نگہبانی میں دیا، یعنی زکریا علیہ السلام دی نگہبانی دے اندر آپ دی پرورش دے اندر دے دیتا کہ تسی پرورش کرو انہاں دی۔ کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا، جب زکریا اس کے پاس اس کی نماز پڑھنے کی جگہ جاتے اس کے پاس نیا رزق پاتے، یعنی زکریا علیہ السلام جس کمرے دے اندر حضرت مریم سلام اللہ علیہا رہنی سن، آپ دی پرورش جس کمرے دے اندر کردے سن، اس کمرے دے اندر آپ جاندے اور دیکھتے کہ نماز دی جگہ تے، یعنی جتھے آپ نماز پڑھتے سن اس جگہ تے آپ دیکھتے کہ نئے نئے پھل پے ہوندے نے، بے موسم پھل پے ہوندے نے، تے آپ دیکھ کے بڑے تعجب دے اندر آندے۔ آپ نے پوچھا کلام مجید دی آیت، قال یا مریم ان لکی ھذا، کہا اے مریم یہ تیرے پاس کہاں سے آیا؟ قالت ہوا من عند اللہ، بولی وہ اللہ کے پاس سے، یعنی اللہ دی طرفوں میرے کو نویں نویں پھل آندے نے، اللہ دی طرفوں آندے نے۔ ان اللہ یرزق من یشاء بغیر حساب، بے شک اللہ جسے چاہے بے گنتی دے، بے حساب دے، یعنی حضرت زکریا علیہ السلام دی پرورش دے اندر سن حضرت مریم سلام اللہ علیہا۔ زکریا علیہ السلام جس وقت جاندے سن قریب، روزانہ دیکھنا نویں نویں پھل، اس پھل دا موسم ہی نہیں جیڑا پھل حضرت مریم دے قریب دیکھنا۔ زکریا علیہ السلام نے جس وقت دیکھنا تے آپ نو تعجب ہونا، آپ نے پوچھنا ہے مریم ہے کتھوں آیا؟ حضرت مریم پرورش دے اندر نے، بچپن دے اندر نے، اور او واحد عورت نے کہ جنہاں نے بچپن دے اندر کلام فرمایا، بچپن دے اندر بولیاں، اور آپ دے بچے حضرت عیسیٰ علیہ السلام انہاں بھی بچپن دے اندر کلام فرمایا، یہ بھی کلام مجید دیاں آیتاں۔ حضرات جس وقت زکریا علیہ السلام نے دیکھیا کہ اے بچی ہے، چھوٹی جی بچی ہے لیکن اللہ دی پیاری ہے، اللہ نے اس نو قبول کر لیا، اے اللہ دی ولیہ ہے، اس نو اللہ روزانہ نویں نویں پھل عطا کردا ہے، بے موسم پھل اللہ تعالیٰ اس بچی نو عطا کردا ہے۔ تو زکریا علیہ السلام دے اس وقت علیہ اولاد نہیں سی، آپ دی بیوی بانج سن۔ زکریا علیہ السلام نے اللہ دی بارگاہ چ دعا کیتی، ہنالک دعا زکریا ربہ قال رب ہب لی من لدنک ذریۃ طیبہ، یہاں سے پکارا زکریا نے اپنے رب کو، یعنی زکریا علیہ السلام نے اپنے رب نو یاد کیتا، اے رب میرے مجھے اپنے پاس سے دے ستھری اولاد،
یعنی اللہ دی بارگاہ چ دعا کیتی کہ مولا مینوں نیک اولاد ستھری اولاد عطا فرما، انکا سمیع الدعا، بے شک تو ہی دعا سننے والا ہے۔ عرض کیتی کہ مولا تو دعاواں نو قبول کرن والا ہے، تو دعاواں سنن والا ہے، تے مولا مینوں اپنی بارگاہ دے وچوں نیک اولاد عطا فرما۔ پھر اللہ تعالیٰ نے اگے کلام مجید دیاں آیتاں کہ زکریا علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے یحییٰ علیہ الصلوۃ والسلام دی بشارت عطا فرمائی، یعنی اللہ نے پتر عطا کیتا، وہ بھی اللہ دا نبی عطا کیتا حضرت یحییٰ علیہ الصلوۃ والسلام۔ حضرات اس آیت کریمہ دے اندر اور سارا آیتاں پڑھن دا مقصد کی ہے کہ حضرت مریم سلام اللہ علیہ اے اللہ دیاں پیاریاں سن، اے اللہ دیاں ولیاں سن، اللہ دی ولیہ سی حضرت مریم سلام اللہ علیہ۔ انہاں دے قریب حضرت زکریا علیہ السلام روزانہ دیکھدے سن بے موسم پھل۔ حضرات اے بنی اسرائیل دی عیسیٰ علیہ السلام دی والدہ، انہاں دا مقام انہاں کہ اللہ انہاں تے انہاں کرم کرے، اور اگر کوئی حضور علیہ الصلوۃ والسلام دی امت دا ولی ہوئے قسم ہے اس دے ہاتھ تو بھی خلاف عقل کم صادر ہو سکدے نے، اللہ اس نو بھی شان عطا فرما سکدا ہے۔ تے اس آیات تو پتہ چلیا کہ کرامات اولیاء، اولیاء دی شان جڑی ہے حق ہے۔ قرآن تو پتہ چل رہا ہے کہ اولیاء دی شان حق ہے، اللہ نے اپنے پیاریاں نو مقام، اپنے پیاریاں نو مرتبے، اپنے پیاریاں نو شان عطا کیتی ہے، اے اولیاء کرام علیہ الصلوۃ والسلام دا مرتبہ۔ پھر حضرات غور فرماؤ، اسی اولیاء کرام دے قریب جانے ہاں، انہاں دے قریب جا کے مزارات تے جا کے دعا کردے ہاں، اسی کہنے ہاں کہ مولا اس پیارے دے صدقے نال مولا مینوں پتر عطا کر، مولا اے تیرا پیارا ہے، اس پیارے دے صدقے نال میری فلاں مشکل دور کر۔ پھر اعتراض ہو جاندہ ہے کہ معاذ اللہ شرک کری جاندے نے کہ اے ولیاں دے قریب جا کے اس طرح دعاواں مانگدے نے۔ حضرات زکریا علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی نے، زکریا علیہ الصلوۃ والسلام دے پہلا اولاد نہیں سی، زکریا علیہ الصلوۃ والسلام نے حضرت مریم دے قریب کھڑے ہو کے جتھے حضرت مریم سلام اللہ علیہ رہندیاں سن اوتھے کھڑے ہو کے حضرت زکریا علیہ الصلوۃ والسلام نے دعا کیتی، یعنی ایک ولیہ دے قریب کھڑے ہو کے حضرت زکریا علیہ السلام نے دعا کیتی، اللہ نے دعا قبول فرمائی، اللہ نے زکریا علیہ السلام نو پتر یحییٰ علیہ السلام عطا فرمائے۔ اج اگر اسی بھی کسے ولی دے قریب کھڑے ہو کے کسے ولی دے مزار تے جا کے اللہ دی بارگاہ چ دعا کریے مولا اس پیارے دے صدقے نال مینوں اولاد عطا فرما، قسم شرک نہیں بنے گا، اللہ اس پیارے دے صدقے نال مشکل حل کرے گا، اللہ اس پیارے دے صدقے نال اولاد بھی عطا کرے گا۔ ان آیات تو پتہ چلیا کہ شان اولیاء، کرامات اولیاء بالکل حق ہے، بالکل ٹھیک ہے۔ حضرات ساڈی